مووی والے دے سامنے سر دا بھی دوپٹا لا چھڑ دیے نہ میری بہنا میں اللہ دا واسطہ دے کے عرض کرانگا میں تیرا ویر ہاں میں تیرا پائی ہاں میں تیرا دینی رہبر پائی ہاں اللہ کو لالا اپنا پردہ قائم رکھیا کر اپنا پردہ سلامت رکھیا کر اے موویاں شوویاں تے ایویں دل نو سمجھان والیاں گلاں اللہ دی قسم تیرے پردے تو قیمتی شے کوئی نہیں کل کوئی یہ نہ کہے فلانے دی تی دی فوٹو میرے موبائل چ گئی ہے کوئی یہ نہ کہے فلانے دی بہن دی فوٹو میرے موبائل وچ آ گئی ہے او بہنو اپنے سراں دے پردے لا کے اپنے بھرا دا سر نیواں نہ کریا کر اپنے غیرت والے باپ دا سر نیواں نہ کریا کر میرے دل دیاں گلاں سن لو درد دل دیاں گلاں ماں تو چھپ کے باپ تو رس کے عدالتاں چ نکاح کر دیو ماں باپ نو ذلیل کر دیو ایسے جوڑے نو کدے ماپیاں دی دعا نہیں ملدی بد دعا ملدی تقریباً مچھاں وکھا کے نا تو جانو جاندا نہیں اسی کون ہونے اسی بڑے بڑے چول ہونے یا کڑے تو تے کیسے جوگا نہیں ہے گا کریمان نساواں دا پہلا حق دین دئی پھر حق پیو ماواں دا اب میں بلا تاخیر دعوت خطاب پیش کرتا ہوں قاری القرآن محبوب عوام بلبل قرآن محترم جناب قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ آپ بتوں کی وہ اپنے بڑے ہی میٹھے انداز کے ساتھ اور علمی انداز میں خطاب فرمائیں گے تمام احباب سے گزارش ہے کہ آخری بیان ہے اور اس کے بعد کھانا بھی آپ کا انتظار کر رہا ہے تمام بھائی دل جمی کے ساتھ تشریف رکھیں جزاکم اللہ خیر و احسن الجزا بسم اللہ الرحمن الرحیم اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا وقال الله تبارك وتعالى وبشر الصابرين قال النبي صلى الله تعالى عليه وسلم عجبا لأمر المؤمن إن أمره كل خير أو كما قال صلى الله عليه وسلم يا إلہی جب تک میرے بدن میں جان رہے میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں بہنوں اس گاؤں 108 چک ضلع فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام نرم گرم بستر چھوڑ کے مٹھی پیاری نیند چھوڑ کے آنے والے خوش نصیب مسلمانوں اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے التجا ہے مولا کریم ساڑی حاضری نو قبول فرما کے ساڑی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح آج کی مسجد ہے مسجد خالد بن ولید اندر مل بیٹھے ہیں
آپ دی عظمت اور سیرت دے عنوان تے من بیٹھے ہیں، اللہ زندگی انج مکے مدینے کٹھے فرمائے، اچھی کو اور قیامت والے دن اللہ نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھے فرمائے۔ اسامہ برخوردار اسامہ حمید او دی شادی دے موقع تے ماشاءاللہ یہ پروگرام رکھیا گیا ہے۔ اللہ تعالیٰ اس خوشی نو ہر نظر بد تو بچائے، اچھی کہو، اور مولا کریم اس بڑھنے والی جوڑی نو قدم قدم تے خوشیاں عطا فرمائے۔ حضرات، رات نو قرآن دی محفل سجائیے، ہون میں توقع کراں گا کہ انشاءاللہ کوئی ناچ گانا نہیں ہوئے گا۔ ماسٹر جی بولو انشاءاللہ۔ ہاں، آپ رحمان نو راضی کرنا ہے، اچھی بولو شیطان نو راضی، اچھی بولو رحمان نو خوش کرنا ہے، شیطان نو خوش ہے۔ فضول خرچی کریے، شیطان راضی ہوندہ ہے، تیاں پہنا نچائیے، شیطان راضی ہوندہ ہے، پنگڑے پائیے۔ تھوڑا تھوڑا بولو، میں نے پتا تو ہوں یہ گلہ کوڑیاں تھوڑی تھوڑی۔ شیطان راضی ہوندہ ہے، ہندوان تے سکھاں دیاں رسمہ کریے، شیطان راضی ہوندہ ہے۔ اینا رسمہ دا بائی کاٹ کر کے اپنے رب دے شکرانے ادا کریے، رحمان راضی ہوندہ ہے۔ کون راضی ہوندہ ہے؟ رحمان راضی۔ سانو بنایا رحمان نے، سانو انسان بنایا رحمان نے، ساڑی اکھاں بنائیاں رحمان نے، ساڑی زبان بنائی رب رحمان نے، اولاد دیتی رب رحمان نے، جوڑے بنائے۔ تے اساں شیطان نو راضی نہیں کرنا، اساں صرف اپنے رب رحمان نو راضی کرنا۔ کئیاں خاندان اندر ایک کنسپٹ اور تصور ہے کہ لو جی منڈے کڑا نت نت ویائے جاندے نے، کدے کدے تے ویاہ ہو دے نے، تے کوئی نہیں منڈے پیر کھولے کر لین، کڑیاں نچ نچ لین، تے کیڑی وڈی گل ہے۔ اگے پیچھے مسجد بن رہی ہوئے، ادارہ بن رہا ہوئے، درس بن رہا ہوئے، برادری دی کوئی بی بی غریب ہوئے، کوئی بابا غریب ہوئے، او دے واسطے سوال کر لو تے 2000 روپیہ دینا مشکل ہے۔ تے ویاواں تے نویاں کاپی انج سٹن دے ہوندے جویں خاندانی حبیب بینک دے مالک نے، انج ہے کہ نہیں؟ کہ میں پاکستان چ پھردا رہنا، کئیاں تھاواں تے موبائل سٹن ڈے نے، کئیاں جگہ تے سوٹ، ڈالر بھی ڈالر سٹن ڈے نے، ڈالر۔ اچھا پھر تھوڑے قاری صاحب تھوڑا کی نہ ہے؟ تھوڑا کی نہ ہے؟ ایتھے خطیب کون ظفر صاحب؟ کتے قاری خلیل؟ اچھا اچھا، امام کون ہے؟ کتے قاری تنزیل؟ ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرات، میں کئیاں تھاواں تے ویکھیا، توجہ میرے والے، کئیاں تھاواں تے ویکھیا، میراسیاں تو نوٹ نشاور کی تھے، بڑا پیسہ سٹیا، میراسیاں تے ڈوماں تے پنگڑے پان والیاں تے، جدوں واری آگی قاری صاحب دی، ہون تو چپ کا لگنا ہے۔ ہاں جی قاری صاحب تو اڈا کی پھر کیویں کریے؟ پھر انہوں نے کہا جی خوشی دا موقع ہے، چلو ساڑھے بھی بچے کھا پی لین کے، چلو دے دو دو چار دا۔ اچھا تسی کیتا کی ہے؟ تساں اے میں تے او سنانا جڑی میں اکھاں نال ویکھیاں نے، تساں کیتا کی ہے؟ ایک ویاہ تے رولا پیا سی، او قاری نو کہن پہ تساں کیتا کی ہے؟ اتوں پہنچ گیا قاری خالد، میں کہا تو کی کیتا قاری صاحب؟ دعا کیتی، چار آیتاں قرآن دیئے پڑھیاں، کیتا تے سارا کوئی مراسیاں نے، تساں کی کیتا ہے؟ مراسی نامے نکاح ہی نہیں سی ہونا، تساں کی کیتا ہے؟ انہاں ویکھیا بھی قاری صاحب سانو پہیں پہ مارن ڈے نے، کہندے جی جویں کہو گے اویں کر لیں گے، جویں کہو گے۔ حضرات سنیے، ایسیاں موقعہ تے تربیت دی بڑی ضرورت ہوندی ہے، اصلاح دی بڑی ضرورت ہوندی ہے۔ رات نو شادی دی رات ہوئے، ساڑھے جٹاں دے منڈے، رانیاں دے منڈے، گجراں دے منڈے، ملکاں دے منڈے
کٹھے ہو کے بیٹھ کے کوئی نہیں یار یار دی یار دا ویاہ کڑا روز روز لیا 2 بوتلاں پیسے میں دے دیں گا کی پینا ہے وسکی پینی ہے شراب پینی ہے بک بک کرنی ہے پنگڑا پانا ہے اوے اللہ نے خوشیاں دیتیاں نے او دے غضب نو دعوت نہ دے او دی رحمت دے واسطے رستے بنا او دی رحمت آئے کی آئے بولو ذرا اچھی بولو او دے غضب نو بلانا اللہ دی قسمیں میرا مالک اتنی پاورفل ذات ہے ایک پل وچ خوشیاں نو غمیاں بنا دیندا ہے ایک پل وچ خوشیاں نو کیونکہ ساری کائنات دا ریموٹ کدے کولے او چاہے ٹھاں کر دے وے چاہے تھاں کر دے انہوں کیڑا کسے پوچھنا تو انج کیوں کیتا ہے کوئی ہے مائی دا لال جڑا رب دا احتساب کر سکے کہ تو انج کیوں کیتا ہے نہیں او جدو ان بطش ربک لشدید تے آندہ ہے نانی سخنے یاد کرا دیندہ ہے اپنی اوقات اندر رہا کرو اپنی ہن سنو ذرا 2 حالتاں نہیں ایک خوشی دی اور دوسری بولو بولو میں چپ نہیں جے رہنا تے نہ میں چپ تو رہن دینا ہے اور بابا عبدالحمید بیٹھا ہے میں بھی 24 سال انہاں دے محکمے چ رہا سانو عادت پئی ہے اسی نا سبق رپیٹ کرانے ہونے ہیں سننے بھی ہونے ہیں نال کیوں جی جی 2 چیزاں ایک خوشی بولو بولو غمی ساڑا دین اسلام ہے انہیں سانو غمی گزارن دا طریقہ بھی دس آئے تو خوشی گزارن دا طریقہ بھی شتر بے مہار نہیں چھڑیا بے یارو مددگار نہیں چھڑیا خوشی آئے تو جو مرضی کر غمی آئے تو جو مرضی کر نہیں اسلام نے دس آئے غمی آئے دکھ آئے پریشانی آئے صبر کرنے خوشی آئے تے مولا دا شکر کرنے خوشی آئے تے مولا دا اے پرندے اڑتے وکھے جے ایتھو 108 وچ اڑاری مار دے نے او اد اسمان چ پہنچ جاندے نے کدے نال اڑاری مار دے نے کچھ بولو بولو پرا نال حضرات اے صبر تے شکر بھی 2 پر نے صبر تے شکر بھی صبر تے شکر 2 پر نے اے دیاں اڑاریاں نال بندہ جنت پہنچ جاندہ ہے کتے پہنچ جاندہ ہے جنت غم آئے پریشانی آئے اللہ دا گلہ نہیں کرنا آکیاں پڑھنا جا کے ویکھے بیبیاں رونیاں وے ربا سونیاں تینوں کی لبا میرا گریب بنی دا گھر اجاڑ کے وے ربا سونیاں تینوں میرا ہی پت نظر آیا ایک کفریہ کلمے نے ایک کفریہ کلمے کفریہ اے وین نہیں نے ایک کفر ہے بندہ مومن ایمان والا ہوئے عورت ایمان والی ہوئے صدمہ آیا اپنے مالک نو یاد رکھے آئے اپنے کریم نو یاد رکھے آئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ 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 صبر کرنا ہے صبر کرنا ہے اپنے مالک نو راضی کرنا ہے میرے پاک نبی نے فرمائے کہ مومن دا تے معاملہ ہی بڑا عجیب ہے مومن دا تے معاملہ ہی بڑا عجیب اللہ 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 مومن نو خوشی آئے تے شکر کردہ ہے غم آئے تے صبر کردہ ہے صبر تے بھی اللہ راضی ہندہ ہے تے شکر تے بھی اللہ راضی ہندہ ہے صبر تے بھی اللہ راضی ہندہ ہے شکر تے بھی اللہ راضی ہندہ ہے اللہ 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 مسلمانہ صبر کریں گا اللہ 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 مرضی دی شادی نہیں ہوئی صبر کریں گا مرضی دی اولاد نہیں ملی صبر کریں گا مرضی دا کاروبار نہیں ملیا صبر کریں گا اللہ اللہ پیارا بچھڑ گئے صبر کریں گا صدمہ آ گیا کاٹا پہ گیا ہے صبر کریں گا اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ
अल्लाह कहंदा ओ मेरा सबर वाले आ, ये मेरी सबर वाली बंदी, ये मेरे सबर वाले बंदे, गम ना करी मैं तेरे नाल, गम ना करी मैं तेरे नाल। अल्लाह को लाला ये कड़ी पल दा सब कड़ी पल दी परेशानी आई है ना, ये इवज अंदर तेन जन्नत दियां बहारां ता कर देंगा। अल्लाह को लाला आओ मुसलमानों तवज्जो फरमाओ जरा, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैंने बतूलिया फी हाज़िहिल बनात बिशैइन फ़अहसन इलैहिन्ना कुन्न लहू सित्रन मिनन नार। मेरे पाक नबी दे फरमान पल्ले बन के ले जाओ, मेरे पाक नबी दी हदीसां अपने दिल दे गुलदस्ते अंदर सजा के ले जाओ। अल्लाह को लाला मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़े मां बाप नूं असमैश आई बेटी दी वजह तो, धी दी वजह तो परेशानी आई। हुण तुसीं कहना जी धी दी वजह तो की परेशानी? साडे पंजाबी बजुर्गां दा एक खान है जिन्हां ने जणियां उन्हां नूं बणियां, जिन्हां ने जणियां बोलो। धी जवान हुई, रंग एडा गोरा नहीं, कद एडा माकूल नहीं, आए बिरयानी खा के टुर गए जी घर जाके सलाह करके तुम फोन करांगे। अज पे फोन कर देने, अगला घर आए वो भी कस्टर्ड खा के टुर गया है, घर जाके सलाह करके तुम दसांगे। अज पे दस देने इन्हां मापियां दे दिलों ते की बीतियां ने, इन्हां माँ बाप दे दिलों ते की गुजरदियां ने। अल्लाह को लाला मुसलमाना उस वेले झटका ते लगदा है ना। मेरे पाक नबी ने फरमाया सबर करना है, अपनी बेटी दा भी दिल रखना है, अपनी धी दा भी हौसला रखना है, दिल न तोड़ दे भी अपनी बेटे न कवी। एक ही मुसीबतां जम पईयां, एक ही मुसीबतां गल पै गईयां, पता नहीं कदों मगरों लैण गईयां, पता नहीं कदों सिर दा भार आउण। ना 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 ये तेरे घर दी रौनक। मेरे पाक नबी ने फरमाया आका फरमाते ने, आका फरमाते ने ला तुकरिहुल बनात फ़इन्नहुन्नल मुनिसात। बेटियां तो नफरत ना करया करो, बेटियां तो मथे वट ना पाया करो, ये ते घर दी बहार ने, ये ते घर दी रौनक ते घर दा खिलौना ने, दिल दा बहलावा है। अल्लाह को लाला ताते में प्यार नाल कहना चाहना अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने। अल्लाह को लाला तवज्जो फरमाना जरा। अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने, एजाज़त इज्जत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने। अल्लाह को लाला ना शिकवा कर तकदीरां दा, बड़ा मान इन्हां नूं वीरां दा, बड़ा मान इन्हां नूं वीरां दा। वीरां दी खैरत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने। अल्लाह ने बेटी की चीज बनाई, तवज्जो फरमाना जरा, तवज्जो फरमाना जरा। मालाल वफा कर दिया ने, बाबा लई दुआवां कर दिया ने। अल्लाह को लाला तवज्जो फरमाओ जरा, तवज्जो फरमाओ। बेटे नाल भी प्यार कर, बेटी नाल भी प्यार कर, पर मेरे पाक नबी दी हदीस मनी बतुलिया फी हाज़िल बनात बिशैइन फ़अहसन इलैहिन्ना कुन्न लहू सित्रम मिनन नार। मेरे पाक नबी दा फरमान सुना के ये जुमला अर्ज करना चाह रहे हैं मैं। मालाल वफा कर दिया ने, बाबा लई दुआवां कर दिया ने। मां बाप दी हिम्मत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने। अल्लाह को लाला हज़राते गिरामी तवज्जो फरमाना। तुसीं ते माशाअल्लाह खैर नाल मुंडे आले हो ना, पर मुसलमानों मैं तुहानूं दूसरे पासे भी तस्वीर विखाना चाह रहा। अल्लाह को अल्लाह जद डोली चढ़ टुर जांदियां ने, वेड़े सुंजे कर जांदियां ने। क्यों? वेड़े दी रौनक हुंदियां ने,
تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ اللہ بیٹی دی وجہ تو کوئی مسئلہ آ جائے بیٹی دی وجہ تو کوئی ٹینشن آ جائے اللہ دا گلہ نہیں کرنا تے بیٹی دا دل نہیں توڑنا اللہ اللہ میرے پاک نبی نے فرمائے اے بیٹیاں کل قیامت والے دن اپنے ماپیاں دے واسطے دوزخ تو پردہ بن جان گیاں جہنم تو کن لہو سترم من النار پردہ بن جان گیاں آپ نے فرمایا جیدی نظر رہ گئی رہندی رہندی بچارہ اکھاں دی نعمتوں محروم ہو گیا اللہ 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 آپ نے فرمایا جیڑا بندہ اسمایا گیا بے حبیبتی اینا دو پیاریاں چیزاں دی وجہ تو نظر رہ گئی رہندی رہندی ختم ہی ہو گئی فصبر انہیں صبر کیتا ہے مولا دا گلہ نہیں کیتا اللہ دا شکوہ نہیں کیتا صبر کیتا ہے اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا ہے میرا رب کہن لے اوزتو جنہ اللہ فرما دے مودے ایوز اندر انہوں جنت عطا کر دیا گا اکھاں میں لئیاں نے تو انہیں صبر کیتا میرا گلہ نہیں کیتا میں کی دے دیا گا بولو بولو اے حدیثاں جڑیے میں تنوں سنا رہے ہیں پلے بن تیرے کم آن گیاں تیری قیمتی رات تیری قیمتی نیند میں تیری نیند خراب کرنی آیا میں تیرے آرام چ خلل پان نہیں آیا میں تینوں مدینے علی سرکار دیاں گلاں سنانا آیا میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عجبا لامر المؤمن آپ نے فرمایا مومن دا تے معاملہ ہی بڑا عجیب ہے مومن دا تے معاملہ ہی بڑا عجیب مومن نو پریشانی آئے تے صبر کر دائے مومن نو ٹنشن آئے تے صبر کر دائے مومن نو کاٹا پہ جائے تے صبر کر دائے مومن دا کو پیارا بچھڑ جائے تے سارے بولو صبر کر دائے اللہ صبر والیاں دا ساتھی ہے اللہ صبر کر والیاں دے نال اللہ اللہ آئیے مسلمانوں تو جو کیجئے ذرا میرے پاک نبی علیہ السلام بیٹھے ایک بی بی کالج رنگ دی بی بی آئی آکے کہندی اللہ دے نبی جی میں مرگی دے دورے پہندے نے اللہ اللہ میں توڑے کو لائیاں اللہ توڑیاں موڑ دا نہیں اللہ توڑیاں اللہ سونا توڑیاں موڑ دا نہیں میرے حق اندر دعا کر دیو اللہ پاک میں تندرستی تے شفا عطا فرمائے اللہ اللہ سونے میں مرگی دا دورہ پہندہ ہے جدو ڈگ پہنی ہے تے پتہ ہی نہیں چلدا میں کتھے پہیاں کس حال اندر پہیاں میں نالیاں تے گر جانیاں میں گلیاں بازارچ گر جانیاں بیوشیاں تاری ہو جانیاں نے سونے پتہ نہیں چلدا دعا کر دیو سونے نبی نے کی کیا ہے اچھی بولو انہاں توحید اللہ دے نبی تو سکھی سی انہاں توحید اللہ دے انہیں اے نہیں کہا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمہ قالنا اننی فی بحر الغم مغرق خذ بیدی ساحلنا اشکالنا نہیں انہوں پتہ سی اے اللہ دا حبیب ہے اللہ دا پیار ہے اے دا کام میں دعا کرنا عرش والے دا کام میں عطا کرنا نبی دا کام میں ولی دا کام میں صحابی دا کام میں دعا کرنا رب دا کام میں عطا کرنا دعاواں رب کو لو منگیا کر اللہ اللہ دعاواں مخلوق نو پھب دیا نے عطاواں خالق نو پھب دیا نے اللہ اللہ عقیدہ توحید بھی نال ٹھیک رکھیا کر دعاواں مخلوق نو پھب دیا نے عطاواں خالق نو پھب دیا نے مخلوق منگ دی سونی لگ دیئے خالق دیندہ سونا لگ دائے میرے پاک نبی نو عرضاں کر دی سونے یا میں مرگی دا دورہ پہندہ ہے دعا کر دے اللہ شفاواں عطا کر دے وے اللہ تندرستی عطا کر دے وے آپ نے فرمایا ان شئتی دعوت اللہ ان یعافیکی جی تو کمیں میں دعا کر دینا میں ہاتھ چک دینا اور میں نے یقین بھی ہے کہ اللہ تنو صحت بھی کر دینا اے تے اگلی گال سونا کہ میرا مشورہ ہے صبرتی ولک الجنہ علماء کرام میں جی لفظ نے صبرتی ولک الجنہ جے میں محمد آکے لگ جائیں صبر کر جائیں صبر
اللہ پاک تینوں ضرور جنت عطا فرمائے گا۔ جنت دا نام سنیا تے خوش ہوگی، کہندی سونیو دعا رہن دیو، اگے نہیں کٹی بیٹھیاں خرے کنے کی باقی ہے، کنے مہینے زندگیاں تے رہنے، کنے سال رہنے، کنے دن باقی نے، رہن دیو۔ اللہ تہاڈی زبان مبارک کرے جنت ملنی چاہیے دی۔ کی ملنی چاہیے دی؟ جنت مل جائے تے سودا ہی بڑا سستا ہے۔ سونے بس جنت رہ، جدو اٹھ کے ترن لگی نا تے 2 قدم چل کے واپس آ کے کہندی اللہ دے محبوب ایک دعا تے میں ضرور ہی کروانی ہے۔ بی بی کی دعا؟ کہندی سونے ہو جدوں دا کلمہ پڑھیا ہے نا میں پردے دار ہو گئی ہاں تے بے پردگی تو نفرت ہو گئی ہے۔ نہیں سمجھے؟ ساڑیاں شادیاں ہوں تے ساڑے پردے پتہ نہیں کتھے چلے جاندے، خوشی دا موقع آئے ساڑے پردے لبدے ہی نہیں کدھر چلے گئے۔ جنہ دا چہرہ کدے سورج نے نہیں ویکھیا، جیڑیاں مسجد وچ آن جمعہ پڑھن واسطے تے پردے اندر، درس قرآن تے آن تے پردے اندر، خوشیاں دے موقعے تے پردے کدھر چلے جاندے۔ مووی والے دے سامنے سر دا بھی دوپٹہ لا چھڑ دیے نا میری بہنا، میں اللہ دا واسطہ دے کے عرض کراں گا میں تیرا ویر ہاں، میں تیرا بھائی ہاں، میں تیرا دینی رہبر بھائی ہاں۔ اللہ کو اللہ اپنا پردہ قائم رکھیا کر، اپنا پردہ سلامت رکھیا کر۔ اے موویاں شوویاں تے ایویں دل نو سمجھان والیاں گلاں، اللہ دی قسم تیرے پردے تو قیمتی شے کوئی نہیں۔ تیرا پردہ ہوئے ہوئے کل کوئی یہ نہ کہے فلانے دی تھی دی فوٹو میرے موبائل چ گئی ہے، کوئی یہ نہ کہے فلانے دی بہن دی فوٹو میرے موبائل وچ گئی ہے۔ او بہنو اپنے سراں دے پردے لا کے اپنے بھرا دا سر نیواں نہ کریا کر، اپنے غیرت والے باپ دا سر نیواں نہ کریا کر۔ سمجھ آ رہی ہے؟ حضرات سنیے، ویاواں دے موقع تے نا انجی دے موضوع دیا کرو، سانو ساڑے کو سنیا کرو تے ذرا تھوڑا جا نا اوکھے سوکھے دل تے پتھر آ کے سن لیا کرو۔ اسا تانوں نہیں سنانا تے اسا کنوں سنانا ہے؟ جے تساں ساڑیاں گلاں نہیں سنیاں تے کنے سنی؟ حضرات سنیے، کہنے لگی کلمہ پڑھے آئے پردے دار ہو گئیاں، بے پردگی تو نفرت ہو گئی ہے۔ سونے جدو دورہ پہندا ہے تے پتہ ہی نہیں لگدا میں کتھے پئیاں کیویں پئیاں۔ آقا جی میرے جسم دے کئی حصے ننگے ہو جاندے، اج دعا کر دیو اللہ میرے پردے قائم رکھ لوے۔ بے دورہ پہندا ہے بے شک پہ جائے پر اللہ میرا پردہ سلامت رکھے۔ صحابہ بیان کر دینے کئی وار اس بی بی نو دورہ پیائے مگر اللہ پاک نے دا انگ انگ محفوظ رکھے آئے، کدے دے جسم دا کوئی حصہ اللہ نے ننگے نہیں ہونے تھا۔ کیوں؟ مالک کائنات نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب وبشر الصابرین ان اللہ مع الصابرین۔ اللہ اللہ حضرات گرامی غم آئے تے صبر کرنا ہے، پریشانی آئے تے صبر کرنا ہے، کاٹا پہ گیا ہے تے بولو بولو صبر کرنا ہے، اوکھا پیڑا ویلا آ گیا ہے تے صبر کرنا ہے، اپنے مالک دا گلہ نہیں کرنا، اپنے کریم دا شکوا نہیں کرنا۔ اللہ اللہ صدا ویڑے کچھ نہیں رہندے، صدا خوشیاں بھی نہیں رہندیاں تے صدا غمیاں بھی نہیں رہندیاں۔ ذرا اللہ دی زمین تے چر کے پھیر کے ویکھتے سہی نا، اللہ اللہ رنگا رنگ دی دنیا نظر آئے گی، رنگا رنگ دے لوگ نظر آن گے، ہر بندہ خوش بھی نہیں تے ہر بندہ بولو ہر بندہ سکھی بھی نہیں، ہر بندہ دکھی بھی نہیں۔ تیرے فیصلہ آباد ایک اللہ دا ولی گزرے، کچھ جملے انہیں کہے، کچھ جملے مسکین کاری خالق تو اللہ نے بنوا لے، اے او دی پاور او دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہسدے نے، نہ ہر ایک صورت رونی ہے،
ਵੀਰੋ ਪੰਡ ਦੁੱਖਾਂ ਦੀ ਸਿਰ ਤੇ ਚਾਲ, ਜਿਸ ਢੋਣੀ ਏ ਉਸ ਢੋਣੀ ਏ। ਪੰਡ ਦੁੱਖਾਂ ਦੀ ਭਾਈਓ ਤੇ ਭੈਣੋ, ਪੰਡ ਦੁੱਖਾਂ ਦੀ ਸਿਰ ਤੇ ਚਾਲ, ਜਿਸ ਢੋਣੀ ਏ ਉਸ ਢੋਣੀ ਏ। ਪਿਆ ਬੰਦਾ ਭਾਵੇਂ ਕੁਝ ਕਰੇ, ਜੋ ਹੋਣੀ ਏ ਸੋ ਹੋਣੀ ਏ। ਕਿਤੇ ਗਮਾਂ ਤੋਂ ਛੁੱਟੀ ਮਿਲਦੀ ਨਹੀਂ, ਕਈ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਅਟੇ ਨੇ। ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ। ਅੰਮਾ ਹਵਾ ਤੇ ਬਾਬਾ ਆਦਮ ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਕਿਉਂ ਵੀ ਪਿੱਛੋਂ ਸਾਰੇ ਆਪਾਂ ਇੱਕੋ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਔਲਾਦ ਹਨ, ਤੇ ਫਿਰ ਇੱਥੇ ਚੌੜੇ ਖਾਣਾ ਬਾਏ ਹੋਏ ਫਲਾਨੇ ਹੁੰਨੇ ਆ, ਉਹ ਫਲਾਨਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਚੌੜੇ ਖਾਣਾ ਬਣਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ। ਪਿੱਛੇ ਜਾਓ, ਹੋਰ ਪਿੱਛੇ ਜਾਓ, ਸ਼ਜਰਾ ਪੜ੍ਹਦੇ ਜਾਓ। ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਾਂ ਹਵਾ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਬਾਬਾ। ਬੋਲੋ मैं अम्मा हवा की कबर तो होया, दुआ करो अल्लाह मैंने बाबे आदम की कबर से भी ले जाए। अपनी अम्मी हवा की मैं कबर से दुआ कर आया, हुण मेरा जी करता मैं अपने अब्बे आदम की कबर से भी जाना। मैं दुआ करो अल्लाह ले जाए। मापिया की कबर से जाया कर, मापिया की कबर से। अजकल के मुंडे ना पेंटल शर्टल डिस्को मुंडे, इन्हें पूछे तेरे अम्मी की कबर किथे, इत्थे किते हुंदी सी भी हुण किते चली गई। अब्बे दी कबर किथे, इत्थे किते सुनिया सी, इत्थे किते भी ना मुराद जावे, तेनू पता चले ना। ले चल मैनू मेरे मां बाप जिथे दफन ने, मेरी अखां ते पट्टी बन के मैनू कब्रस्तान तो बाहर खड़ा कर, जे तेरे मां दी कबर ते पहुंच के ना वहां ते गल होई। क्यों जदों भरावां नू मिलन जाना है, पहली ब्रेक जाके कब्रस्तान लानी, मां बाप दी कबर ते दुआ करके फिर पैना मिलना। प्यार करिया कर, प्यार करिया कर, तेनों बड़े औखियां पाले है। प्यार करिया कर मापिया नाल, बख्शिश की दुआ करिया कर, इन्हां बड़े रीझां प्रीतां नाल तेनों पाले पालिया कि नहीं। कई मुंडे बहुते पढ़ जाण, उन्होंने धोती बनने वाला 8 जग दा अब्बा चंगा नहीं लगता। वो कहता नहीं धोती बनने वाला टुटी जुत्ती पंजाबी बोलता है, ये भी कोई अब्बा अब्बा होना चाहिए शेख रशीद साहब वर्गा। वो बेचारा अब्बा बने ही नहीं है, बाल बाल बस पंजाबी बोलने देसी माहौल की मां चंगी नहीं लगती। ये फिर परी महफिल च मां नूं इंज चुप करांदा जिवें नुकरानी नूं चुप कराईदा। बाप नूं डांट के चुप, अब्बा तैनूं की पता, बह जा, ना तैनूं अगे दा पता ना तैनूं पिछे दा पता, तू एवें गल्लां करन दे। किनूं चुप करांदा? एक घर ना अब्बे नूं मुंडे बड़े तंग करन, बड़े तंग करन। अब्बा तू साडे वास्ते की बनाया, फलाने ने डेरा बनाया, उन्हें ट्रैक्टर लिया, उन्हें थ्रेशर लिया, तू उन्हें क्या पुत मैं जिन्नी जोगा है सा, हड रोल के तुम कोठे पा दिते, घर बना दिते, हुण जवान हो गए कमाओ ते बोलो। वो ना जान न छड्डी, अब्बा तू साडे वास्ते की कीता। वो जो मरन लगा ना, उन्हें वसीयत की पुत जो अपना मकान है ना, ये नीयत च खजाना है, तो फिर पुत मेरे मरन तो बाद कढ़ के वंड लिया। वो खजाना वहां तो सारे अज मैं देखोगे और विखा दे। सुनो फिर अब्बा फौत होया ना, उन्होंने बड़े औखे 3 दिन कढ़े, बड़े औखे कढ़े। दसो भला क्यों? बोलो बोलो। जो 3 दिन पूरे हुए ना, पूरी चुकी उन्होंने, ते चौथे दिन फड़ कुदाले लै कईयां लिया, की लभीए आ वेख्या जो अब्बा खजाना दे के चले इन्होंने। जे अब्बे तंग करोगे फिर इंज दे खजाने लभने ने। ए कंध टा, ए टा, ए टास, शह लभी कोई ना, ते नाले कहनी यार ये ना हो कि अगले कमों भी जाइए, ये ना हो कि अगले हालों भी जाइए। लभदी दिशा जो फ्रंट वाली दीवार ढाई ना, तो एक पर्ची निकली। की निकली? ए नहीं है तो मेरी अपनी, वो होर सी। की निकली? पर्ची। वो पर्ची ना ना कढ़ी, तो उन्हें कहा भी ये पर्ची आप तो थोड़ा पढ़े हैं, किसी सियाणे नूं बुलाओ। उन्हें फिर ना कोई कारी साहब वर्गा सियाणा लभ्या भी है, पर्ची पढ़ के सुनाओ जी। उन्हें तो खोल के पढ़ के सुनाया, उन्हें कहा तेली है पुत ढा लिया जे, लो मेरे शेर हुण बना के विखाओ। ढा लिया जे, ढा लिया जे, लो मेरे शेर हुण। उन्हें कहा अब्बा पवे 3 दिन पूरे हो गए साढ़े वास्ते, तो अज मरे।
تو آپ نہیں مریا سانو مار کے آپ نہیں مریا سانو مار کے اور نہ ماپیاں تنگ کریا کر نہ ماپیاں دا دل دکھایا کر نہ ٹینشنہ دیا کر انہوں نے خوشی دیا کر ماں باپ نے کی دیا کر تین میں قرآن سنانا کہ چل کے ذرا میں شکر والے پاسے آلہ تن پتہ چلے اللہ نے ماں باپ دا شان کی بنایا ہے حضرات مال کے کائنات دا قرآن سن لو اللہ ذوالجلال والاکرام نے فرمایا توجہ انشکر لی ولی والدیک انشکر لی ولی والدیک اے میرے بندے ہو اے میری بندی ہو انشکر لی ولی والدیک میرا شکریہ ادا کرو میں تانوں بندے بنائے میرا شکریہ ادا کرو میں تانوں انسان بنایا میرا شکریہ ادا کرو میں تانوں اشرف المخلوقات بنایا میرا شکریہ ادا کرو میں تانوں مسجود ملائکہ بنایا میرا شکریہ ادا کرو میں تانوں ڈنگر حیوان نہیں بنایا انسان بنائے انشکر لی میرا شکریہ ادا کریا کرو اللہ اللہ کیدا شکریہ ادا کرنا ہے اچھا بھی تو آڈے کوئی ایسا بندہ بیٹھا ہے جن نے جمن تو پہلے رب نو درخواست کیتی سی میں نو کھوتا نہ بنائی بندہ بنائی میں نو کوڑا نہ بنائی بندہ بنائی میں نو کٹا نہ بنائی نہیں دا ویاہ تے کولا نہیں میں نو بندہ بنائی کیا کسے نے یہ دا کرم نہیں ہے ساڑھے کہن تو بغیر کی بنا چھڑے ہے اللہ دی قسمیں جو انسان نہ بنا دا کو ہورشیاں بنا دیں دا اسا رب دا کی گوا لینا سی بولو اوہ اسا رب دا ہاتھ پڑھ لینا سی اے کی بنانے اور ناک کھچر بنا کمیارہ سوٹے مار مار لک توڑ دے نہیں میرا نہیں اللہ نے مہربانی کی تھی تے کی بنا چھڑیا ہونو ایسا کی کرنا ہے اللہ دا بولو سب تو بہترین طریقہ شکر دا ہے نماز سب تو بہترین طریقہ شکر دا میرے پاک نبی اللہ دے سامنے شکرانے ادا کریا کر دے کیویں سارے بولو نماز پڑھ کے تمہیں اللہ دا شکریہ ادا کریا کر اپنے کریم نو کیا کر کیویں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں ہزاراں بے شمار دتیاں نعمتاں ہزاراں بے شمار دتیاں گنیاں نہ جان بے حساب دتیاں گنیاں نہ جان بے حساب دتیاں دیتا رہن سین لئی مکان مالکا تیرے جڑا والے دے علاقے اندر حملے چوں بچائی میری جان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا اللہ اللہ اکھاں کن نک دند موتی ان مول نے اچھی کہو پھر کہو اکھاں کن نک دند موتی این مول نے دل تے دماغ جائے خزانے ساڑے کول نے دل تے دماغ جائے خزانے ساڑے کول نے بولنے نو دیتی ہے زبان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا ایک جملہ بڑے پیار والے سینے ٹھنڈ پہ جائے اللہ اللہ توجہ فرمانا ذرا اللہ اللہ تیرے انعام مولا ساڑے تے بے حد تیرے انعام مولا ساڑے تے بے حد ایک احسان تیرا ساریاں تو ودیا ایک احسان تیرا ساریاں تو ودیا او کیڑا ہے دیتے سن نبی سلطان مالکا دیتے سانو نبی سلطان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا اللہ اللہ مال کے کائنات احسان اللہ پاک نے انسان بنایا اشرف المخلوقات بنایا احسن المخلوقات بنایا مسجود ملائکہ بنایا اللہ اکبر کبیرہ ایماندار نہ دسو مجھے رکھیاں جی گاواں بکریاں
اور میں کھلاؤن تو نہیں لگا، بولو تو صحیح، اللہ کر کے مرو مدینے جا کے، میں ویسے پوچھے بائی دی وے رکھے جے ایماندار نہ دسو انہوں نے خوراک کد چ دیندے ہو؟ جنہوں نہیں پتا گوانڈی کو پوچھ کے دس دے، چودھری سنا یار، چھینیا تو سنا یار، اور خوراک کدے دیندے ہو؟ بولو کھرلیاں چ، پکی گل ہے کھرلیاں چ، وہ مخلوق ہی دی ہے تے وہ بھی اللہ دی مخلوق ہے، خوراک کھرلی وچ تے چودھری صاحب ڈنر سیٹ چ ہیں۔ اے تھوڑا جے برتن تھوڑا ٹوٹا ہوئے نا بیگم نہ لڑ پیندا انی سے اکیلے آندا ہی ٹوٹے گلاس پانی لے آن نہیں، وہ پھر بیچاری کہندی ہے ساری میرے سر دے تاج میں نواں ہور لے آنی ہاں۔ ادو نا جدو جذبات ہے انہوں تو تھوڑی سوچ لیا کر اللہ تو کڈا کریم ہے، وہ بھی تے تیری مخلوق ہے، انہوں خوراک کھرلی وچ مینوں ڈنر سیٹ وچ او کھرلی تے کھان دیا ہے، میں صوفے تے کھان دیا، او کھرلی تے کھان دے، میں ڈائننگ ٹیبل تے کھان دیا، اور نخرے کرنے او دا شکر بھی کرے آ کر، نخرے تھوڑے کرے آ کر اللہ دا، سارے بولو اللہ سونے دا شکر کرے آ کر، او دی ایک ایک نعمت شکریہ ادا کرے آ کر، او دی ایک ایک نعمت شکریہ ادا کرے آ کر، اللہ اللہ اس مالک دا شکریہ ادا کرے آ کر۔ کافی سال پہلے نا، کافی سال پہلے 20 سال تو بھی زیادہ عرصہ ہو گئے میری تقریر سے صحیح وال تو گیا نا، کمیر ایک علاقہ ہے اتھے ادو میری جماعت دی مسجد کوئی نہیں سی، ہن ماشاءاللہ 2 بن گئی، میں اتھے رات تقریر کی تھی تو میں نے رات رہنا پہ گیا، اتھے کوئی موسم دی خرابی یا کوئی مسئلہ ہوئے گا، تو صبح نا ایک بزرگ سی انہاں طرح بزرگاں طرح انہاں نال بیٹھ کے ناشتہ کیتا، لو جی 108 والے ہو اج تک مینوں وہ ناشتہ نہیں بھولیا، تساں کہنا وہ انڈے شنڈے ہون گے، تساں کہنا دیسی مرغی ہوئے گی، تساں کہنا وہ جناب چامپاں شامپاں ہون گیاں، تساں کہنا وہ جناب سلائس ہون گے، نہیں، سادہ ناشتہ ہے، جس بندے نال بیٹھ کے ناشتہ کیتا ہے وہ رب دا ایڈا سونا ولی سی، لقمہ منہ چ پا کے الحمدللہ الحمدللہ، انج لقمہ منہ وچ الحمدللہ کی کہندا ہے؟ پھر بولو تہاڈا کی نام ہے؟ سفیان صاحب میں کئی باری ویکھیا ہے ویاواں تے جان کے نا ادھی بوٹی منہ چ ادھی میز دے تھلے، ادھی بوٹی منہ چ ادھی میز دے، او پاو کی کرنے اللہ تو ڈرو، اللہ دا رزق زائد کہتا کاری صاحب نیوندرا نہیں پانا انجی پورے کرنے ہیں نا، نیوندرا نہیں پانا ایدہ ہی پورے کرنے ہیں نا، بڑا بھی تو قلعہ زمین دا نیوندرے چ نہ لا دینا نا، وہ تینوں رب تو ڈر نہیں آندا۔ اچھا پھر مرغا کھا گیا، چامپاں کھا گیا، کٹا کھا گیا، وچھا کھا گیا، پھر دندائی تلیاں مار کے دا ٹیسٹ نہیں آیا، چس نہیں آیا، لگتا ہے 8 چکا لیندہ نا نائی کوئی کچھ جائیا، انہوں نے فیصلہ بات نائی لے ہونا چاہیے دس، ایسا ڈا حال ہے۔ حافظ آئی عزیز میر محمدی رحمت اللہ علیہ فرمان دینے ہو اللہ دے بندیا بوٹیاں کھا کے مرغے کھا کے مچھیاں کھا کے انہیں سواد نہیں آیا، تینوں اللہ نے بڑے چاواں نال بنایا ہے، تینوں اللہ نے بڑی ریجاں نال بنایا ہے، تینوں اللہ نے اپنے قدرت والے ہتھاں نال بنایا، قرآن پڑھ خلقت بیدیا، میں قدرت والے ہتھاں نال بنایا، جڑی شے ہتھاں نال بنائی جائے او دے چائی وکرے ہوندے نے، بنا کے رب نے تینوں سجدہ کروایا، پھر سجدہ کروا کے قرآن سے 4 قسمہ چک کے تیری شان بیان کی تھی، تے جدو تو نماز نہیں نہ پڑھ دا تے غریباً مچھاں وخا کے نا تو جانو جان دا نہیں اسی کون ہونے ہیں، اسی بڑے بڑے چول ہونے ہیں، جدو نماز نہیں نہ پڑھ دا قرآن نہیں پڑھ دا تے کتے قیامت نو اللہ بھی نہ کہہ دے وے چلے تنو بنایا تے بڑے چاواں نال سی پر تینوں بھی بنان دا کوئی سواد نہیں آیا، تینوں بھی بنان دا کوئی نہیں، مالک نو راضی کریا کر، نخرے نہ کریا کر، کھانے دے نقصی نہ کٹی جایا کر، اپنے مالک دا شکریہ ادا کریا کر۔ اللہ اللہ شیشہ ویکھنا ہے، شیشہ ویکھنا ہے تے اپنے آپ اندر ہی اپنے آپ اندر پھلی جا رہے ہیں، میرے ورگا کون ہو سکتا ہے، میرے ورگیاں مچھاں کی نہیں ہو سکنیاں نہیں، میرے ورگیاں گلاں کی نہیں ہو سکنیاں، میرے ورگیاں پلکاں کی نہیں ہو سکنیاں، میرے ورگا شیر جوان کون ہو سکتا ہے۔ اللہ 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 کہندا بندیا تو تے کچھ بھی
नहीं। मैं तेरे नालों सोने सोने बना के कबरी पुजा दिते, तू को कोई शै ही नहीं है। अल्लाह अल्लाह आमद अल्लाह दा शुक्रिया अदा करया कर। इन्ना हदैनाहु सबीला इम्मा शाकिरन व इम्मा कफूरा। बंदिया मैं तेरे वास्ते रावां खोल दित्तियां ने, हुण तेरी मर्जी शुक्र वाला बन जा या कुफर वाला बन जा, शुक्र वाला बन जा ना शुक्री करने वाला बन जा, हुण तेरियां मर्जियां ने। शुक्र करने वाला बन जा। ओ मेरे वीरो गल सुन लो ध्यान नाल, जदों बंदा शुक्र वाला होएगा अल्लाह दी कसम अंब दे अचार ना रोटी खा के की कवेगा अल्हम्दुलिल्लाह, मसरां दी दाल ना रोटी खा के अल्हम्दुलिल्लाह, मसरां दी दाल ना रोटी खा के बोलो बोलो अपने दस्तरखान तो खड़े कहते हो कि नहीं मेरे को कौन की कहना है? हाँ लसूड़े दे अचार ना रोटी खा के अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाह दा शुक्रिया अदा करया कर। अल्लाह अल्लाह ओ बंदिया शीशा वेख के अल्लाह दियां शुक्रिया ना करया कर, उदों भी क्या कर अल्लाहुम्मा कमा हसनता खल्की फहस्सिन खुलकी। अल्लाह जी जिवें मेरी सूरत सोहनी बनाई हो अल्लाह मेरी सीरत भी सोहनी बना दे। अल्लाह जिवें मेरा रुखसार सोना बनाई अल्लाह मेरा किरदार भी सोना बना दे। अल्लाह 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 मुसलमाना मैं अर्ज करना चाह रहा अल्लाह पाक दी एक नेमत अल्लाह दा शुक्रिया अदा करया कर। अल्लाह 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 दी ज़मीन ते बड़े बड़े दुखी पै ने, अल्लाह दी ज़मीन ते बड़े बड़े कमज़ोर पै ने, अल्लाह दी ज़मीन ते बड़े बड़े गरीब पै ने, अल्लाह दी ज़मीन ते ऐसे लोग भी पै एक डंग दा बच्चों को खाना खिलाए अगले डंग दा आटा ही कोई नहीं। अल्लाह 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 ना सारी दुनिया को जिए ना सारी दुनिया सोनिए, ना सारे चेहरे हसदे ने ना हर एक सूरत रोनिए। वीरो पंड दुखां दी सिर ते चा जिस टोनिए उस टोनिए पिया बंदा भावें कुछ करे जो होनिए सो होनी है। किते गमां तो छुट्टी मिलदी नहीं, कई खुशियां दे विच अट्टे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। अम्मा हवा ते बाबा आदम है इको ही वल, कुछ मिठे ने कुछ खट्टे ने। हाथ लाया मैले होवल कई, हाथ लाया एडे गोरे रंग, हाथ लाया मैले होवल कई। कई हुंदे तवे तो काले ने, कई मारे हुए नसीबां दे, कई बहुते ही कर्मा वाले ने। किते लस्सी पीन नूं मिलदी नहीं, कई कुत्ते दुधी पाले ने। किते सोना ही सोना सोना ही किते कन्ना विचना वाले ने, किते अगले डंगली जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। अगला जुमला भी सुन जरा, ये मस्कीन कारी खालिद ने बनाए। किते जम्मन ते खुशियां हो रही ने, किते जम्मन ते खुशियां हो रही ने। किते उठ जनाजे जा रहे ने, किते मेहंदियां तेल पे चढ़दे ने, किते मैयत नू नहिला रहे ने, किते सेरे गाने बन रहे ने, किते कबरां विच दफना रहे ने। कई कुर्सियां ते चढ़ बैठे ने, कई कदे दे चढ़ गए फटे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। अल्लाह अल्लाह गम आए ते की करना है, परेशानी आए ते की करना है। मोमन दी जिंदगी ना ए फसलां नहीं फसलां ते दरख्त इन्ना वांगे किवें। कनक दा बूटा जवान होया, हनेरी आई इधर सुट गई, फिर बेचारा हौली जी संभल के खड़ा आ, इधरों नेरी आई इधर सुट गई। फिर बेचारा हौली जी खड़ा आ, इधरों नेरी आई। इंज होंदा कि नहीं? आखिर डिगदी टैंदी फसल तैयार होके छीनिया के घर पहुंच जाती, राणिया घर गुजरां घर महरा घर पहुंच जाती ना।
مومن نو کدے ادھروں پریشانی کدے ادھروں پریشانی. نماز پڑھن گیا گھر آیا تے منڈا سائیکل تو ڈگ پیا, او دی لت ٹوٹ گئی ہے, او ٹھیک ہویا تے پتہ چلیا وڈا منڈا سکول گیا سی, انہوں اٹیک ہو گیا. ادھروں بڑا جہا فاقہ ملیا, کوئی ہور پریشانیاں ہی پریشانیاں. یہ بندہ مومن کی کہندا ہے اللہ جویں تو راضی میں. میاں باقر دا نام سنے جی تسا نہیں سنیا پھر کسی بھی نہیں سنیا. تواڈے ضلع دے سن اللہ دے ولی میاں باقر کتھے رہندے سن دسو بلا. تاندلے والے ادھر تاندلے پتر فوت ہو گیا نا, تو ایک دن عصر دی نماز تو بعد بیٹھے نا, کیتی جان اللہ سونیا میں تیرے تے راضی ہاں. وہ بولی سے نا ادھر دی راوی علی, اللہ جی میں تیرا میاں میں تیرا باقر بندہ تیرے تے راضی ہاں, اللہ میں تیرے تے راضی. ایک بندہ بیٹھا دور بیٹھا نا, حیران پریشان, بھی میاں صاحب کی جی دعا کر دے, تندرستی منگو, کوئی دولت منگو, کوئی رزق منگو, کوئی شے نہیں منگن دے, اکو اللہ میں تیرے. مغرب دی نماز تو بعد وہ کول آ کے بیٹھ گئے, کہندے میاں صاحب اج جڑی تساں دعا کیتی گھنٹہ پورا دعا کیتی, مینوں ککھ تہاڈی دعا دی سمجھ نہیں آئی. آندے پترا کیویں نہیں سمجھ آئی؟ آخر تسی کی آندے اللہ میں تیرے تے راضی, اللہ میں تیرے. گھنٹہ 2 گھنٹے کو ایک واری آکھو 2 واری آکھو, تسی 1000 واری کہہ چھڑیا. مسکرا کے کہن لگے پتری میں اپنے رب نو آندا رہا اللہ میں تیرے تے راضی, پویں میرا پتر فوت ہو گیا میں تیرے تے راضی, میرے دل وچ سی میرا مولا ایک واری تے کہے گا نا جا باقر میں تیرے تے راضی, جا باقر میں تیرے تے ایک واری تے کہے گا نا, انہیں ایک واری کہنا جا میں تیرے تے راضی, میرا بیڑا پار ہو جائے. ہوئے اپنے کریم دی رضا لبیا کر, اپنے مالک دی رضا تلاش کریا کر. اللہ اکبر کبیرہ. ساڑھے کل 100 بہانے نے, خسرے لے آندے نے جی وہ منڈے میں تو نہیں لے آندے, میرا منڈا ہی لے آئے. کنجریاں لے آندے نچڑ واسطے, نہیں میں تو تنو پتہ مسیح تے نماز پڑھنا, پنجے پوریاں پڑھنا, میں نے میرے منڈے لے آئے. اے ساڑھے کو بہانا ہے وہ منڈے نے کیتا ہے, میں نہیں کیتا, منڈے نے کیتا ہے. او پترا راضی نہیں ہونا, اپنے رب نو راضی کر. کنو راضی کرنا ہے؟ اچھی بولو, پھر بولو. تی اللہ نو راضی کرنا ہے تے او دی نعمتاں تے بولو بولو شکر کریا کر, شکر کریا کر. لو سنو اللہ دا قرآن سناوا. واللہ اخرجکم من بطونکم, واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون. اللہ پاک نے فرمایا بندیا جدو تو جمعیا سے, جدو تو پیدا ہویا سے نا, جدو تو پیدا ہویا سے ماں دے پیٹ تو باہر آئے, لا تعلمون شیئا, تینوں ککھ دا بھی پتہ نہیں سی, تو پرائمری نہیں سی پڑھیا, تو میڈل نہیں سی پڑھیا, تو میٹرک نہیں سی کیتا, تو ایف اے نہیں سی کیتا, تو انٹر نہیں سی کیتا. اللہ اللہ او جدو تو جمعیا سے تینوں ککھ دا پتہ نہیں سی. اللہ سونیا پھر کیویں آ؟ اللہ پاک نے فرمایا جعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون. تینوں قوت گویائی دیتی, تینوں قوت شنوائی دیتی, اکھیاں نو بینائی دیتی, دل نو تڑکنا تا کیتیاں. اے سب کچھ تیرے اللہ نے تا دیتا ہے تاکہ تسی اللہ پاک دا شکر کرنے والے بن جاؤ, تاکہ اللہ پاک دا شکر کرنے والے بن جاؤ. اللہ دیا شکریہ نہ کریا کرو. میرے پاک نبی راتاں نو قیام کر دے, توجہ تہجد پڑھ دے, لمبی رکعتاں پڑھ دے, تے روندے رہندے, قرآن پڑھ دے رہندے, لمبے سجدے کر دے رہندے. اللہ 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 انہیں لمبے قیام کر دے, پیراں تے سوجاں پہ جاندیاں. مالک دا پیغام آ گیا, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. میرے کملی والے اینا نہ جاگیا کر, ایڈے لمبے قیام, تھوڑا قیام کر سونے, تیرے پیروں تے سوجا پہ جاندیاں. ایڈا قیام نہ کریا کر. اللہ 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 کنا لمبا قیام میرے نبی دا ہے.
کٹن راتاں مسلے تے نہیں بولے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جان دے کھلوتیاں پیر سج جان دے اللہ آکے نہ جاگتنا عبادت اے خوجئی ہووے اللہ اللہ میری امی عائشہ نے پوچھیا یا رسول اللہ جڑے گنہگار خطاکار سیاکار پاپی او تے رات انہیں نے ترلے کر اللہ معاف کر دے تسی تے پاک کو بچپن پاک لڑکپن پاک بلوغت پاک جوانی پاک ساری زندگی پاک دن پاک راتاں پاک سونے تسی پاک ذات تے نہ لمبا قیام راتا میرے محبوب نے فرمایا افلا اکون عبدا شکورا ایشا جس اللہ نے مینو یتیم پیدا کر کے 1.25 لاکھ نبیوں دا امام بنا چھڑیا ہے میں وہ دا شکر گزار بندہ نہ بنا جس اللہ پاک نے عرب دیاں صحراں اندر بکریاں چران والے محمد نو قرآن دے چھڑے آئے سب تو بڑی امت دا رسول بنا چھڑے آئے 1.25 لاکھ نبیوں دا امام بنا چھڑے آئے میں اس اللہ پاک دا شکر گزار کیوں نہ بن جاواں میں تے دے شکرانے ادا پیا کرنا جس اللہ پاک نے انہیں پاک لائے نے جس اللہ نے انہیں رنگ لائے اللہ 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 آؤ لوگوں توجہ فرماؤ ذرا میرے پاک نبی جناب محمد میں ویکھے آج نا کوئی غریب تو امیر ہو جائے نا غریب تو امیر ہو جائے تو چاہیے کی سی اللہ دا تکبر کردا ہے تکبر اے پھر غریب رشتہ دار نال تعلق ہی چھڑ جاندا ہے بھی میرے سٹینڈرڈ دا ہی نہیں اے ساڈے معیار دا اینو بیاہ تے بلاواں گا تے کی نیوندرا پائے گا اے ول جاواں گے تے کی سانو کھوائے گا اے ساڈے سٹینڈرڈ دا تکبر آ گیا تے اینے کدے پیچھے مڑ کے نہیں ویکھیا چلے نے بھی چلیا تو آج پتہ نہیں تینو کادا فخر تے مان ہے جدو تو جمعہ سے تو غسل نہیں سے کر سکتا تینو دائی نے غسل دیتا جدو تو مرنا ہے تو غسل نہیں کر سکنا تینو برادری نے غسل دینے پہلا غسل دائی نے دیتا آخری غسل برادری دیتا تے تیرے جاکڑ کا دی بھئی کا دی آکڑے تو تے کیسے جوگا نہیں گا جمعہ سے غسل کن نے دیتا جڑے نہیں بول دے ہو لگ دو کہتے سی آپ ہی واشروں جا کے نہ رہے جمعہ تے غسل کن نے دیتا دائی نے مرنا ہے تے غسل کن نے دینا ہے تے یار ساڑے پلے کیے کادا تکبر کرنا ہے کادا میں کرنا ہے اچھے چولہ مار دے نیوے رہن اٹال جے کچھ لینا ہی رب کولو نیوے ہو کے چل میں نہ کرے گا میں بڑی شے ہاں قبرستان جایا کر اتھے بڑے بڑے میں آلے ستے پہ بڑے میں آلے میں بڑی شے ہوئے اللہ دی زمین تے آج سی اختیار کرے آکر حضرات مالک دا شکریہ ادا کرنا ہے تے نال اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک پہلے میرا شکریہ ادا کر میں تنو بندہ بنایا اکھاں بنائیاں زبان بنائی کان دیتے نے میرا شکریہ ادا کر میں تیرا ایڈا سونا قد کاٹ بنایا میرا شکریہ ادا کر میں تیرے سونے کنگرالے وال بنائے میرا شکریہ ادا کر میں تیری پرسنالٹی بنائی میرا شکریہ ادا کر میں تیری شخصیت بنائی میرا شکریہ ادا کر میں تنو بندہ بنائے تے نال اللہ نے فرمایا والی والدیک اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کریا کر اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کریا کر اللہ اللہ اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کریا کر اپنے ماں پیاں نو حقارت دی نظر نال نہ ویکھیا کر اپنے ماں باپ نو معمولی نہ سمجھیا کر اللہ اللہ اج تو جو بنے انہاں دی دعا نال بنے جتھے پہنچے انہاں دی دعا نال پہنچے ہیں اس واسطے آخری پیغام سن لو کریمان نساواندہ 108 والے کریمان نساواندہ پہلا حق دین دئی پھر حق پیو ماواندہ ہم مرنے سبحان اللہ کہہ دے ہو ساڑھی وری سبحان اللہ بھی نہیں منہ چ نکل دی پئی
ایڈا پاڑا لگن لگ پہ او کریمان نساواں دا پہلا حق دین دئی پھر حق پیو ماواں دا نوجوانہ میرا مشورہ ہے بیٹی ہے میرا مشورہ بیٹیا میرا مشورہ ہے کدی خدمت چھوڑی نہ کدی خدمت چھوڑی نا ماپیاں نو ناراض کر کے بیڑی بختاں دی روڑی نا ماپیاں نو خفا کر کے بیڑی بختاں دی روڑی نا جملہ تہانر سننے والے اے باقی سابی افسانے نے اے باقی نہیں سمجھے جتھے 2,000 دے ایزی لوڈ کرانے جتھے نویں ٹچ موبائل تے آئی فون دے گفٹ بھیجنا ہے جتھے گرمیاں سردیاں دے موسمی سوٹ گفٹ کرنا ہے اے باقی سابی افسانے نے ماں کو اس دھرتی تے انمول خزانے نے نوجوانہ تو یارانو باہر جا کے اڈے تے کڑائیاں کھوانے ادھر ادھر جتھے لفٹاں رکھنی ہیں اوتھے سوٹ بھیجنا ہے تے موبائل دینا ہے تے ماں تیری دی جُتی ٹوٹی ہے او ظالمہ تینوں شرم نہیں آندی تیرے باپ دے کپڑے پرانے تینوں شرم نہیں آندی باہر یارانو گفٹ کراندا پھرنے باہر یارانو لفٹاں کراندا پھرنے اللہ واللہ اللہ پھر گھنٹیاں دے پیک جلا کے ادھر دھیان کرو آخری گلاں نے گھنٹیاں دے پیک جلا کے خالی کونا تلاش کر دے خالی کونے اندر جا کے بریک بریک آواز انگلش ورڈنگ ہے انگلش ورڈنگ بریک بریک آوازاں نخرے ایکشن تو پھر ہولی جی کہتا چلو پھر اپنا خیال رکھنا چلو پھر انہوں اوترے میں پوچھنا کہ جمن والی ماں نو بھی کہے امی جی اپنا خیال رکھنا او ماشاءاللہ او تو بیٹی ہے کہ بیٹا ہے حضرات اللہ تیرے نصیب سونے بڑھائے حضرات سنو ماں تو بعد سن لو میری گلاں پویں باہر جا کے میرے گلے کر دے رہنا سانو کوئی پرواہ نہیں ماں تو بعد سب تو زیادہ تیرے نال چاہ کیتے نے تیری وڈی بہن نے کیتے نے تیری آپا نے کیتے نے کدے آپا نو بھی کیا یہ باجی اپنا خیال رکھنا یہ پتہ نہیں ماسیاں پھوپیاں کتوں لبی پھرنا ہے کہٹا کہٹا کھچا مار کے باج کے اپنا خیال رکھنا کیسا دور آ گیا اچھا پھر اب کئی نہ کرو نس کے فیصل آباد عدالت جا کے نکاح کرن گے بڑے خوش ہون گے رات ہوٹل چ گزارن گے ہم شادی شدہ ہو گئے ہم کیا ہو گئے بولو بولو ذرا اور کڑیوں منڈیوں سن لو اے میرے دل دیاں گلاں سن لو درد دل دیاں گلاں ماں تو چھپ کے باپ تو رس کے عدالتاں چ نکاح کر دیو ماں باپ نو ذلیل کر دیو ایسے جوڑے نو کدے ماپیاں دی دعا نہیں ملدی بد دعا ملدی ماں رو کے پتہ کی کہندی ہے نالے اتھرو پونج رہندی ہے سانو روایا ہی جا روندی پھریں سانو روڑیا ہی جا رولدی پھریں باپ رو کے کہندا ہے سانو دکھ دیتا ہے کدے سکھ نہ پاویں تے جے تی ماپیاں آپ ٹوری ہوئے تے پوت نے شادی ماں باپ دی رضا نال کیتی ہوئے اللہ دی قسمیں پتر دولہ بن کے بیٹھا ہوندا ہے ماں دور کھڑی ایت الکرسی پڑھ کے پھوکا مارے یا اللہ میرے پوت نو نظر نہ ہو جائے یا اللہ میرے پوت نو نظر نہ ہو جائے تے بیٹی کرو ٹرے خیرت والی بیٹی ماں گلے لا کے رون دیئے باپ گلے لا کے رون دائے پہنا رومیاں نے پرال ویدہ کر دینے تے ہوڑی جے آکے وڈی پہن وڈا پرا سینے لا کے پتہ کی کہندہ ہے اللہ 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 چلو اب پونچھ لو آنسو پرا پہن نو کہہ رہا ہے پہن نو کہہ رہی ہے چلو اب پونچھ لو آنسو گلے شکوے مٹا ڈالو ہوئی ہم سے خطا کوئی تو دل سے سب بھلا ڈالو جدائی پر ہی قائم ہے جدائی پر ہی قائم ہے نظام زندگانی بھی بچھڑ جاتا ہے ساحل سے بچھڑ جاتا ہے ساحل سے
गले लग लग के पानी भी भैना जुदा कर दियां भरा दुआवां दे के जुदा कर दे। आखिरी बार मां ने बेटी ने सीने लाया है प्यार देंदी है ते मुंह चुम के कहंदी जाती है जिथे पैर होवी उथे खैर होवी। ये दुआवां मिलदियां ने जेड़े मापिਆਂ ਨੂੰ खुश होके जांदे ने ते जेड़े घरों नस के निकाह करते हैं हमेशा बददुआवां लेंदे ने। वो पहले ना 2-4 रात होटल चिड़िया कड़ियाँ या मासियां फुफियां को सज्जे खब्बे जाके यारा बेलियां को जाके हम शादीशुदा हो गए हम शादीशुदा हो गए तो जदों चा लै जाता ना फिर शुदी अपने घर तो शुदा अपने घर शुदी अपने घर हुण फिर एक दूजे नूं मिन्नतां करनगे अब्बे नाल सुलह ही करा दे अब्बे नाल बोलो भैनों दियां अब्बे नाल सुलह करा दे भा नाल सुलह करा दे ते सुलह भी कर दिए तो नाले डर दिए बई ये ना हो कि सुलह कर लवे तो मंगल तो बुध पैनी ना दे हुंदा कदे ऐसी गलत सोच ना रखना कदे माँ बाप को तंग करके ना जाना परेशान करके ना जाना। लीगल तरीके नाल बाहया तरीके नाल बावकार तरीके नाल शादियां करो। इधर उधर दी लिफ्टां छोड़ो लिफ्टिंग छोड़ो गिफ्टिंग छोड़ो। सब तो ज्यादा प्यार अपनी मां नाल करो अपने बाप नाल करो और फिर अपनी भैणां नाल प्यार करो। तेरी भैण वर्गी धरती ते केड़ा रिश्ता है केड़ा रिश्ता है। तेन भैन ने दुआवां दित्तियां ने तेन पालिया पोसिया है। अज मुंडे विआह करा के भैणां भरावां वालों नजरां वैसे ही चुरा जांदे ने नजर वैसे ही चला जाते। हजरात ऐसे मौक़िਆਂ ते इन्हां चीज़ों की जरूरत महसूस करते हैं। मैं चंद गल्लां तुहाडी समा खिराशी की है। अल्लाह को दुआ करना अल्लाह सोने जो मैं अर्ज किया है जो मैं बयान किया है ए मौला खैर खाई की नीयत नाल कीता है। अल्लाह अमल की तौफीक अता फरमा आमीन कह दो। साडा बरखुरदार उसामा मास्टर अब्दुल हमीद साहब का बेटा अल्लाह इन्हां दी खुशियां च बरकत फरमा। ए मेरे शाहा अज जिन्ने आए ने अल्लाह जिहड़ियां निकाह तो बाद दुआवां होणियां वो तो होणियां ने असी एडवांस दुआ देने अल्लाह साड़ियां दुआवां कबूल करके अल्लाह इस जोड़े में सुख दें। अल्लाह जिस घर च रहन खुशियां रहमतां बरकतां ता फरमाई। इस पूरे पिंड ते अल्लाह अपनी रहमत फरमा। इन्हां दे बुजुर्ग बशीर साहब चौधरी बशीर साहब मिल के बड़ी खुशी हुई कि माशाअल्लाह दादियां दा बाप अल्हम्दुलिल्लाह एडी सोहनी अल्लाह लंबी जिंदगी दी है। अल्लाह तुहानू भी लंबी जिंदगी देवे ते ईमान वाली देवे नेकी वाली तकवे वाली। कारी अहमद हसन साजिद साहब ने बड़ा सोहना खिताब किया। साढ़े बरखुरदार नौजवान ने कारी सरफराज नजमी ने माशाअल्लाह खूबसूरत खिताब फरमाया। अल्लाह इन्हां दा सुनाना तुहाडा सुनना कबूल फरमाए। अच्छा तुहानू बयान पसंद आए ने किन्नू किन्नू बयान पसंद आए ने पक्की गल है। हाथ थले नहीं करना हाथ थले नहीं करना। जे तुहानू एक गुजारिश करा तो मान लोगे सारे मान लोगे। हाथ उच्चा करो लम्मा चंगा उच्चा करके पढ़ो बिस्मिल्लाह अपनी जेब च पा के ते अल्लाह दे घर वास्ते लियाओ जो अल्लाह तौफीक देंदा है। जिन्नी अल्लाह तौफीक अता फरमाए अल्लाह दे घर दी खिदमत करो। कारी साहब ने मैनू कहा सी बेसीक मस्जिद दा की काम कराना बोलो जल्दी बोलो। सीलिंग का रंग पेंट होना है होर इस अलावा बाकी रंग होना है मीनार मीनार बनना है। सारे साथी खिदमत करो। अल्लाह तुहानू एक किने दिते ने भी बाबा जी की ना तुहाडा हाजी अतर माशाअल्लाह जी 1000 रुपया सारे लियाओ सारे जिन्नी जिन्नी अल्लाह तौफीक देवे। ये तुहाडे ने तुहाडे पिंड दी मस्जिद दे ने मेरे को 100 ले लो ये तुहाडे ने। हाजी अकरम साहब माशाअल्लाह किन्ने ने 2000 माशाअल्लाह। जल्दी करो जल्दी हिम्मत करो कोशिश करो यार जज़ाकल्लाह। लो जी माशाअल्लाह मेरे गुआढ़ियां को भी 100,000 अल्लाह तुहानू इंज दे गुआढ़ी देवे आमीन कहो। सारे लियाओ सारे हिम्मत करो उठो उठो शाबाश आ जाओ आ जाओ आ जाओ। नहीं तो अब्दुल्ला ने माशाअल्लाह माशाअल्लाह जज़ाकुमुल्लाह अल्लाह बरकत दे अल्लाह बरकत दे। अल्लाह तुहाडियां रोज़ी च बरकत करे अल्लाह तुहाडे कारोबार च बरकत करे। शाबाश शाबाश सारे आओ सारे बीबियां भैणां दी हिम्मत करो। 1000 रुपया कौन लिया भाई जज़ाकुमुल्लाह जज़ाकुमुल्लाह। सारे उठो सारे दुआ करिए। हिम्मत करो हिम्मत शाबाश। जिन्नी जिन्नी मालिक तौफीक दे के लियाओ जज़ाकुमुल्लाह जज़ाकुमुल्लाह।
پیسے پائیے بھی نہیں ہلے ہوئے تو میں نعت ساری سنا دیا جی پھر دوبارہ دوسرے بیاہ تے بلاؤ پھر سناواں گا ہمت کرو ہمت شاباش باہر آ رہے ہو اللہ تہاڈا پالا لاوے ہوئے لیاؤ اللہ دے گھر واسطے لیاؤ شاباش شاباش جنی اللہ توفیق دے لیاؤ ایک تے بھائی مولانا شریف شاکر صاحب انہوں واسطے دعا کرو اللہ صحت عطا فرمائے انہوں دے بچے نے بھی آج ایکسیڈنٹ ہو گیا اللہ شریف شاکر صاحب دے بچے نے صحت دے اے بھائی عبداللہ بڑا خطرناک ایکسیڈنٹ ہویا سی اللہ نے بچا لے اللہ انہوں نے صحت دے میرا کہ یار سی فیصل آباد حاجی طارق اللہ کو چلا گیا سعودیہ جدے میری تقریر اج میرا میزبان ہوندا سی سعودی عرب اللہ دی قبر جنت دا باغ بنائے آمین کہو اور گل سنو میری اللہ دے بندے ہو اوے اللہ دے بندے ہو ایک تو سمجھ بلایا بڑے سالہ بعد ہے دوسرا تسی پیسے اللہ دے گھر نوں تھوڑے دیتے نے یہ تسی میرے نال کوئی وگاڑن تے نہیں لگے ہو قاری صاحب کدھر گئے یہ میرے خیال تہاڈے واسطے روٹی پانی دا حساب لاؤن گئے نے بس اے نہ کر سے تسی بڑو ذرا تھوڑی دعا کر لیے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ سڑی حاضری قبول فرما سڑے گناہ معاف فرما غلطیاں معاف فرما جنہ جلسہ کروائے درس قرآن کروائے اللہ روزی رزق اندر کاروبار مال جان اندر ڈھیر برکتاں عطا فرما یا اللہ جنہ تیرا گھر بنایا مسجد بنائی مسجد بنوائی خرچہ کیتا اللہ روزی اندر برکتاں فرما جنت دے محل چوارے عطا فرما یا اللہ جنہ دے بچے جوان نے اللہ نیک معیاری اچھے رشتے عطا فرما اللہ سب دی اولاد دے مقدر نصیب اچھے بنا یا اللہ جو سنائے عمل دی توفیق عطا فرما نیک عمال کرن دی توفیق عطا فرما اللہ شکر والی تے یا اللہ صبر والی زندگی عطا فرما اے میرے مولا کل بیماروں شفاواں عطا فرما اللہ ہارٹ دے مریض دمے دے مریض شوگر دے مریض بلڈ دے مریض ہیپاٹائٹس دے مریض اللہ کل بیماروں شفائی کاملہ عاجلہ عطا فرما اے میرے مولا جڑے ساڈے بڑے دنیا تو چلے گئے مائی باپ چلے گئے اللہ قبر نور و نور فرما درجے بلند فرما یا اللہ جنہ ویرہ نے اجدہ پروگرام کروائے تیرے مہمانہ واسے کھانے بنائے خرچہ کیتا ہے اللہ روزی رزق اندر کاروبار مال جان اندر برکتاں عطا فرما یا اللہ سفر و حضر اندر سڑیاں حفاظتاں فرما سفر و حضر اندر سڑیاں حفاظتاں فرما یا اللہ جنہ کلے اولاد نہیں نیک سالے اولاد عطا فرما سب دی اولاداں نیک سالے فرما بردار بنا یا حی یا قیوم برحمتک نستغیث اللہ جتنے تیرے بندے تیری بندیاں ہاتھ پھیلائے بیٹھے نے اللہ سب نو ماندیاں مراداں عطا فرما یا اللہ انہاں میری ویرانو میری بہنانو اللہ حج عمرہ نصیب فرما مکہ مدینے دا سفر نصیب فرما یا اللہ سڑیاں غلطیاں معاف کر دے گناہ معاف کر دے اللہ سڑیاں خطاواں معاف کر دے میرے مولا سڑیاں خطاواں معاف فرما صلی اللہ علیہ نبی اجمعین برحمتک یا ارحم الراحمین